يوم ينظر المرء ما قدمت يداه خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو بن کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں میرے نبی تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں میں جا کے پوچھیا امالی کوئی سونا مدنی تو ڈھیر ہوئے جواب ملیا ندیم کملا کسے نے جنے آرے بال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں ہزارہ یوسف بے حسن آچھے ہزارہ یوسف بے حسن آچھے کروڑ موسیٰ نو منن والے میرے نبی دے بلال ورگا میرے نبی دے بلال ورگا نبی دے امتی بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہیں میرے محمد تو کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں کوئی باوے ملا کوئی باوے پیرے کوئی باوے ملا کوئی باوے پیرے کوئی باوے دشمن کوئی باوے ویرے جو حسنی سننا تو ہٹ کے کھاوے کسے نے کھادا حلال